اوہ آہندے جے اسلام آ گیا تے مڑ پہلوں تاں ساڈا کم ہوسی ختم۔ جی ہاں، تاں اوہ آہندے نہ آوے، جمہوریت، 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 جمہوریت۔ میں کہا، فٹ مار، فٹ مار، فٹ مار، فٹ مار، فٹ مار۔ او مرے مسلمان ہو کے توں آکھ اسلام، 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 قرآن، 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 آ حق بندا اے۔ جمہوریت، جمہوریت، کیا ہے جمہوریت؟ کافر دا قانون نظام ہے۔ ہر 5 سالاں بعد تیرے کول مہراں لوا تے اتے بہہ جاندے نیں۔ جتنا گناہ کردے نیں توں برابر ہے۔ بڈھڑی گئی کھڑی ہے یوسف علیہ السلام نوں لونا، اتنا اٹا لے۔ کسے بزرگ آکھیا، اماں خیر ہے، سونے نال پیا تلدا توں اٹا لے وگے۔ فرمایا، میں جاننی نہیں ملدا، میں ناں لکھاون آئی کھڑی آں، جتنے خریدار ہن وچ ناں میرا ہی تے لکھیسی۔ تے جیہڑے آپاں زنانے سکول وچ کھلو تے اوراں پراں ویکھ تے کلا تے مہر سٹی آئی۔ اپنا لکھا پیا ای، رب لکھا ای۔ اس جتنے قتل کیتے، زنا، شراب، ظلم کیتا، ملک لٹا، کھادا روپیہ روپیہ، توں وچ ایں۔ اللہ دے نبی فرمایا، ظالم تے اوہدا مددگار برابر ہن، سزا چ برابر ہن، سزا چ برابر۔ توں کدوں چھٹ سکنا ہے؟ دین والا بھی، لین والا بھی، لے کے دین والا بھی، سارے۔ ایہو جیہاں تقریراں ہوون، سارے عالم کرن تے عوام سدھی نہ ہو جائے۔ سبحان اللہ۔ نہیں کردے، مالو جاندا ہے۔ میں ہک چک گیا، میں بڑا پھانڈا لایا۔ میں حالی گھر پہنچنے، انہاں موڑا کہنا کہ اگلی تاریخ دے۔ میں کہا، یار، ایڈے ایمان والے۔ انہاں کہا، دے۔ میں کہا، اگلی تو پہنچا، انہاں کہا، پچ گئی توں دے۔ ہائے ہائے، 15 بندے کھلوتے نیں، انہاں کہا، شراب توں توبہ ہے، بیلیاں سڈا ہے، دعوت دتی۔ انہاں کہا، آپ نوں گولی مار لیسوں، شراب نہ پیسوں۔ سبحان اللہ۔ ہک بندہ تازہ تازہ ٹی وی لے کے آیا بیٹھا لاہور، جو قدرتی والی وڑا ہے تے گھرے رکھ تے دوسرے گلی وچ میلاد ہو رہیا، اونوں تقدیر واللہ۔ او آ تے بہہ رہیا تے جدوں ٹی وی دی گل آئی، او سنی، اس آکھیا، ہیں، فلماں تے گانے تے بہن میری ویکھے تھی۔ اس چایا یا ادوں میں دعا منگدا کھڑوں تے پھاکا آیا ای دھڑا۔ بندے چویں، میں آکھو خیر ہے، انہاں کا ٹی وی ترٹا پیا۔ میں آکھیا ٹی وی نوں اساں روندے رہے تے شیطان آکھیا چلو توں روک۔ او ٹی وی دتا ہے جیں دے بوجھ۔ او ٹی وی جیہڑا کجھ پچھوں گھلدے ہن نا، اوہو چلدا۔ اے آپ دی مرضی تاں نہیں کر سکدے ہن۔ تے ایہدے وچ اوہو آ جاسی۔ جیہڑا کجھ اے اکھیسن، اوہو مکالا اگوں۔ کرتوت آیا کھلا اس۔ تے اے تاں مڑ ارب درجے ٹی وی توں اتے ہویا نا، شیطان آکھیا چلو توں روک۔ ٹکر نہ ملے، لت ترٹ جاوے، غم نہیں ہونا، موبائل ترٹے تے غم ہونا ہے۔ جب تک گوانڈی دا بکرا پھد تے منڈی تے لا تے لے نہ آوے نا، اوپو۔ آخری گل، تقریر ختم۔ نوجوان، نبی دے منبر تے بیٹھا، ہیروئن دا نشہ تھلے ہی، موبائل دا اتے ہی۔ ہیروئن جان لیندی ہے، موبائل ایمان لیندا ہی۔ اور ایہدا دنیا دا نقصان ہے، دنیا دا نقصان۔ صرف اشارہ کر کے میں اگے ٹر جانا ہے۔ جس لڑکے نوجوان نوں موبائل دا نشہ لگ چکا ہے، نشے توں مراد کہ ایندے بغیر او رات نہیں گزار سکدا، او شادی نہ کرے۔ جے شادی کرے گا، او اوندے سر تے وال نہیں ہونے نواز شریف دے۔ وال نہیں رہنے، سمجھ جاؤ کیوں نہیں رہنے۔ رنگ پیلا، لتاں اڈسن، توں شادی کرنا مرے، وال نہیں رہنے، کھلو، توں جان تے موبائل، بلکہ نصیحت کرے، اماں، جداں مراں میرے کفن وچ رکھ۔ 18 گھنٹے 24 چوں ملا، اس موبائل نال بیٹھے نے۔ 18 گھنٹے، 24 چوں 18۔ چھ پتہ نہیں او سمدے کیویں۔ اے ہن محفل ترٹسی، میرے نال چلو۔ چک دے باہروں منڈے موبائل تے نہ بیٹھے ہون، مینوں اوتھے پھڑ تے لتر مار۔ اوتھے باہر بیٹھے ہو۔ پتہ نہیں 11 وجے کیہڑی بلا وچ کھبے پئے۔ ایہہ مویاں نہیں پچھدے۔ کیتی چائی کھلن۔ ایہہ نہ کہ اساں چلاک تے بڑے تے بڑی ترقی کیتی تے بڑے سیانے تے نہ، ایہہ کیتی چائی کھلے نیں، ہن بجھدے نہیں۔ کیتی ہر کوئی۔ ایہہ دسو، آپاں سویرے رقبے چ ہل روٹر مار تے تمے دا بی سٹ آویے تے مڑ آکھیے بابا غلام آں میں، تمے دا بی سٹ آیا تے چوتھے مہینے چ نا امب چپیسوں رلے، چپ۔ بابے غلام آکھنا، چپسیں پترا، امب توں چپسیں، ایہہ چپیسنی۔ ایہہ موبائل تے گھتی بیٹھے ہن، ایہہ دھار لے لیسن۔ تے مڑ یا آپاں نوں سدھیاں گلاں، آخری کلام تقریر دا اختتام۔ ہنیرا چھڈ، نور اسلام وچ آ۔ موبائل چھڈ، محمد دے قرآن والا۔ موبائل ویکھیں گا، تیری اکھ دا نور ختم۔ قرآن ویکھیں گا، 80، 80 سال، 100، 100 سال دے بابے جنہاں قرآن نال یاری لائی، اکھ دا نور قائم رہیا، ایمان دا نور قائم رہیا، صحت انہاں دی قائم رہی، انہاں دی یاری سی قرآن نال۔ اکھ وی سلامت 100 سال، ایمان وی سلامت 100 سال رہیا تے ایمان سلامت۔ تے جے موبائل آئے، اکھ دا نور وی گیا، 7 نمبر دی عینک لگ چکی آ، ایمان والا نور وی گیا، حیا وی گیا۔ چوکاں چ بہہ تے فلماں، مسلماناں دی عزتاں تکڑیاں توں تکیں گا، کل ساڈی عزت تکی جانی۔ آخری گل کر کے میں، ایہہ بڑی ضروری آئی، جاندیاں جاندیاں کر دیاں۔ 15 منٹ ہو، نہیں، 15 نہیں۔ کجھ ہو جاسی یار، نہ کرو۔ اچھا، چلو، چلو، مہربانی، اللہ سلامت رکھے۔ اللہ سلامت رکھے۔ میاں، آ بھائی، میں حلفیہ پیا آکھنا، تساں پیارے ہو، بڑے سانوں پیارے ہو۔ کیوں؟ اساں مال لونا ہے، تساں دیونا ہے۔ تساں پیارے ہو۔ یا اساں آکھیں نا، اساں عاشق رسول، اساں تھوڑے ہیں، تساں ڈھیر ہو۔ کیوں؟ تساں دیونا ہے مالو، اساں لینا ہے۔ پیارے بڑے ہو، لیکن نا، اے جیہڑے کم ہیں نا کرتوت، اے چھڈ دے۔ کرتوت چھڈ، سچے مسلمان پکے۔ اگر اتھے کھڑا ہے، تیرے غیر نال والے پنڈ دا کوئی منڈا آیا کھڑا کسے بھیڑی نیت نال، ساڈیاں دھیاں اتھوں لنگھنیاں، انہاں آکھو، بھائی چل ٹر، تینوں خیر ہے؟ توں کس، چل میں تینوں، ٹر اتھوں، چل، اب فیصل ادھر آ، خیر، چل توں۔ اپنے پنڈ دیاں عزتاں دا محافظ بن، نال دی ساڈیاں دھیاں بھیناں محافظ بن۔ یار، اساں تے مسلمان ہیں تے ہندو ساڈیاں عزتاں دے اتھے بربادی۔ آخری گل جیہڑی میں کرن لگا وچ آ جانی، سکھ پئے کردن کشمیر دے اندر ہندو یار، تے اساں مسلمان ہو کے تے پاکستان والی عزتاں محفوظ نہ رکھیے۔ سبحان اللہ۔ انہاں ہندوآں کی کہنا؟ انہاں آکھنا ہے، تسی وڈے کشمیر دے ٹھیکیدار، تہاڈے پاکستان وچ کی ہو رہیا؟ انڈیا دے مسلماناں دے ٹھیکیدار تسی پاکستان نال بن رہے ہو، تہاڈے پاکستان وچ کی ہو رہیا؟ انہاں مہنا نہیں دینا۔ آہ میڈیا تے ہر گل نہیں ویکھ رہے، کسے دی عزت لٹی جاندی ہے، بچی رو رہی ہے، اوہدی ماں رو رہی ہے، اوہدا دادا رو رہیا، سارے میڈیا نوں بیان دے رہے ہیں، اوہ نیٹ تے آ رہیا، میڈیا انڈیا وی ویکھ رہیا، امریکہ وی ویکھ رہیا۔ انہاں سانوں طعنہ نہیں دینا کہ تسی پاکستان علیحدہ کیتا، مسلمان، سارے مسلمان، تے تسی مسلمان دی عزت خود مسلمان برباد کر رہے ہو۔